رسالت یا رسول اللہ، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ حیدری یا علی، حیدری یا علی، حسینیت زندہ باد، حسینیت زندہ باد، یزیدیت زندہ باد، صلوات مل کے بابا زبران پر، دعا ہے کریم اللہ تہاڈا اس مقدس دربار چ ٹرایا میرے بھائیوں کی صفے ادا بچائی ملک اپنے دربار چ قبول فرما، تسی جتنے حاضر بیٹھے ہو ملک تہاڈے سر کبیرا گناہ معاف فرما، سارے دا کریم دا پڑیا میں حقیر دی نوکری ملک اپنے دربار چ قبول فرما، صلوات مل کے پڑھو تے بابا زبان پڑھو، مسجد کوفے ممبر تے خود مولا علی جلوہ فگن نے صحابہ دا مجمع کیسا سونا منظر ہو سی جو ممبر تے علی سامنے مجمع صحابہ دا کہیں کونے وچ ہمار یا سرے ایویں بیٹھے ایک کونے چ جناب احساسا نے میرے بادشاہ نو زاری خلافت دیا مبارک دے رہے، کوئی ادا علی حکومت دی مبارک ہوگی، کوئی ادا مولا خلافت دی مبارک ہوگی، احساسا چپ کر کے کھڑے جناب امار مولا حالانکہ آدھے نے اج کیڑا خوش قسمت دینے بادشاہ نو زاری خلافت مل گئی ہے، سارے مبارکاں دے وڑے چ مشروف نے تو چپ کر کے کھڑے، اس کے رستہ چھوڑو میں مبارک دینی ہے لیکن میں علی نو نہیں دینی میں ممبر نو دینی ہے، میں ممبر نو مبارک دینی ہے، مجمع چیرتا ہویا ممبر دے قریب آ کے جملہ فضائل دا تھوڑیاں جولیاں چ رکھ کے دعا پڑھنا چاہندا، ابتدا ہے مجلس دی میرے بعد پڑھنا لے سید سردار بھائی کمر دا نقوی کسے تعارف دا محتاج نہیں، اور میرے بھائی نئی دباس جگ شک ملک دی مایا راز شخصیات میرے باغ پڑھنے، ایک گل بھی کرتا بھائی بندہ عامر صفی آزاد تھے مظفر شاہ جی جڑے ویلے دریاں وچ دیاں نے ہور کوئی آوے نہ آوے 5 12 14 آ جاندے جڑے بندے باہر میری آواز سن رہے نے او بے شک میرے تے سانس نہ کریا جے میری مجلس وچ بے شک نہ آویا جے گھروں آئے او موکانی بن کے سب وچ شامل ہونے واسطے، تے کوشش کرو انسان نے تھک جاندے لیکن کوشش کرو زیادہ ٹائم مجلس وچ گزارو، تیرا اٹھواں بادشاہ فرمیندے نے جڑا ٹائم تیرا ذکر علی وچ گزر سی او باقی زندگی وچ شمار ہی نہ ہو سی، احساسا مجمع نو چیردا ہے میرے اگر پیسے دیکھنے جی ٹائم بڑا قیمتی ہے جی لمحہ لمحہ قیمتی ہے جی، احساسا مجمع نو چیردا ہویا ممبر دے قریب آیا ایویں ممبر دے پاسے دیکھیا دے ممبر توجہ ہے میرے اگے پاسے رکھنی ہے ممبر دے پاسے دیکھیا دے ممبر مبارک ہووی 5 سالاں بعد اصلی وارث مل گئے، اصلی وارث مل گئے میرا گھر ہے جی، مختار میرا بھائی ہے، کمر میرا بھائی ہے، میرا گھر ہے، میں جناب کے سامنے زیادہ دیر حائل نہیں ہونا چاہتا، ملک دی مایا ناز شخصیات خطاب کر سن، مسجد کوفہ آج بھی موجود ہے، بہت بڑی بڑی مسجد ہے جڑے ظاہر میں ہوئے خائے
دے اتنے اتنے اچھے دروازے نے جو ہاتھی تے انسان بہ کے بھی اندر جا سکتے، دیوارا اتنی چوڑی ہیں جنہ تے بکی چل سکتی ہے۔ بھائی جی جڑے ویلے بھائی کمر 2011 وچ میں زیارت تے گیا، اوتھے ایک جگہ جیڑا مسجد دے کونے وچ او پلر ہے تقریبا 5 یا 6 فٹ دا، توجہ میرے والے پاسے، او 5 یا 6 فٹ دا پلر ہے۔ جڑے ویلے اسی اس تے قریب گئے ہیں جیڑا عالم دین ساڈے نال ہے، میں اس نوں آکھیا اے کیڑی جا ہے، آدھے دھکا تو قضا ہے، میں کیش کی وضاحت کر سکتے ہیں؟ اسے کہ بابا آکھا جو ہے دھکا تو قضا ہے، تیتی بندے ساڑے کافلے چمین انو آکھا اے منکر علی دی ولایت دا، اس کو آکھو کوئی نہیں دسڑا، آؤ میں دسا، او ایک ساڑے نال جھنگ دا بندہ ہے، اسے کہ داستہ سے یہ سنو دھکا تو قضا آکھا کیوں گئے، اور جس بندے دا ہاتھ چلے روے دا میں اسنو کچھ نہیں آکھ سکتا، اسنو بار بار پوچھ سی، میں اسنو آکھا اسنو دھکا تو قضا اس واسطے آکھا گئے، اللہ دی کائنات سب تو بڑا جج بہ کے ایتھے فیصلے کرتا رہ گیا۔ اور 40 میل اس وقت کوفے دی آبادی ہے، 40 میل اور 40 میل بندے نماز پڑھنے واسطے آنا ہوں گے مسجد۔ دو ہستی میرے بعد نے انہوں پوچھ لیا علی نے ساری زندگی وچ اذان دیون واسطے مؤذن نہیں رکھیا، توجہ کری بھائی ساری خلافت وچ مؤذن کوئی نہیں، میرا مولا علی خود اذان پڑھدے ہے، او گریرے دے ارد گرد دے بندے جتنے آئے مجلس سنن واسطے، میں جملہ آکھا تو ہاڈے کول داد وصول کراں، بزرگا کول دوالا، جڑے ہاتھ اٹھن دے دعا پیا کردا شبیر دی ذری نال او ہاتھ ماسوں، جڑا منہ وچ سبحان اللہ جزاک اللہ جتنی واری آکھے اتنی واری شبیر دی ذری نوں چونگ لے، مینوں منبر دی قسم ہے میرے بادشاہ جڑے ویلے کوفے دی مسجد دے گلدستہ اعلان تے کھلو کے اعلان پڑھ دے، او 40 میل دے بندے نوں یہ بھی پتہ لگ رہائی جو مسجد چلان نہیں ہو رہی ساڈے گھر وچ ہو رہی۔ کتنے فضائل پڑے جان میرے بھائی مشتاق علی صاحب پڑھ دے، جو اسلام ایک ایران دا مجتہد ہے اس لکھے اس لکھے اگر اللہ ان کو فتوہ دے تو بے شک پیا دے میں کی ملو کاما، اس لکھے اگر اللہ انسان دی شکل چوہے آتے ہو علی ہو گیا، لیکن لٹیاں گئی ہیں علی دیاں شریف دیاں، سونی ہے کی جی دے اسی جتنے گھرے لے دے راہ ڈالے ہیں سید ہوئے امتی ہوئے جڑے دور نزدیک تو آئے ہو اسی تہاڈا شکریہ ادا کر دے بابا اقرار شاہ جی، میں خود کرنا نال سنی ہفتہ ہفتہ لوگ تیاری پہلے کر رہے ہیں اور میرے بندے فون کر گئے کہ دس مجلس کس وقت شروع ہونی ہے، اسی پرسا ڈینے موسا گاز ہم دے یہ رہی ہے، مالک بخت اللہ دوہن بانیان دی تفیقات جمع اللہ دافہ فرمائے، اسی سارا دن روئیے اسی ساری رات روئیے اسی ساری زندگی روئیے، جنازہ دا پول بغداد تے پیتے باویں نہیں پہ پڑھ دے جو دو کے دی ایسے نے جنہ دے مرن دے بعد ہی زیور نہیں لتے، انہاں وچ جناب موسیٰ کاظمی نے محمود لوہار علی روایت مظفر سے جو آیا ہاں
اد رات دا ٹائم آ او دے دروازے تے دست کوئی اندر اٹھیا تے کون ہے آواز دے میں محمد دی رلی ہوئی دیاں دروازہ نہ کھولی تیری منت ہے جو جڑا غریب ہوے او دا میں کم فری وچ کر سا مفت وچ کر سا جتنے سید ہو ہاں جاوے نا وے ہائے تواڈے بس وچ محمد دی دیا دی میں گارنٹی پی دینی ہاں جدا جنازہ پول بغداد تے پیا ہویا اے تے تو وڈا غریب کوئی نہیں صدقے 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 علی دی دیاں وچ جڑے تیرا دی ہن وے کیا بات ہے اس بابا جی اپنا اوزار والا اوتھے جا سامان لیا لے کے پول بغداد تے آیا نکری صاحب تھوڑے کولو معافی منگدا تھوڑی جد لگی سے اس اپنا اوزار رکھے اس گڑی دے بابا اقرار شاہ غلط بڑا شبیر دا مجرم میں اشارہ کرنے ماتم جوانہ کرنے اس نو ذرا بلائیے اور سیدہ دا کڑی نہیں کوئی سیدہ دا بے نشان ہوئے رو دا یا کنے آدھے محمد دی اے نہیں لہبیاں یہ دفنا چھوڑ جی بسی بلائی دو جی حسین دے سینے دا تعویذ ہے حسین دی چون سال نمی دی ہے بس بڑی جلدی نال میں مین کرنے تھے اے اسماعیل دے بابا جی بادشاہ اس کو خواب وچ میری شین ملن میری شین آدے نے اسماعیل سید نے حق میں بکتے میری قبر وچ پانی آ گیا ہے تے میں تسے پی او دی تسی دی جا ایتھوں مینوں لے تے کئی بے جگہ چ دفن کر اے سمجھے خواب ہے دوسرے دن پھر میری علی دی زیارت ہوئی اے سمجھے خواب ہے اور سیدہ دا جڑے ویلے تریجی باری میری آلی ہے سینڈ ملین میری سینڈ دی میرا پھٹا ہویا چولا نہ ویکھ ہاں میں کائنات دے مالک دی دھی میں اس پیو دی دھیاں جڑا جبریل دے پرا پہ سنتا رہے بندے بلائش مٹی ہٹی آدھے ہوں جان جتنے ہوں مرد پچھے ہٹو چالی بیویاں بابا اقرار شاہ اس پہ کی تھی ہیں آدھے پردہ دار ماں دی پردہ دار دیئے اس دے جنازہ کمر چوبار کٹو بابا جی میں کی میں لوکاما دو پڑیاں پچھے ہٹیاں نے ایک مستور بھج دی ہوئی آئی آدھے اسماعیل اجڑ گئے ہاں او سکھا ہویا کہ او سکھا دا بی بیاں مر گئی یعنی کوئی ایٹی غربت بچی چار سال لیے او دیاں کڑیاں نے آجا تائیں نہیں لتھیاں ایو سیدہ دی بابا جی جڑے ویلے کافلہ کرے ہیں بابا اقرار شاہ دے شام آلے پاس ایک منظر لائی ہے او تھے ایک چھوٹا جا درخت ہے یوں دے سائے سلے غریب دی نکی دھی دیا کھلا گئی کافلہ کر گیا دو میل تے کافلہ گئے شبیر دے سیر علی شام رک گئی حرام زادہ تازیانا چاہ کے میرے بادشاہ دے کولا کہ دے کیوں نہیں ٹھوٹا تیرا بابا میرے بادشاہ فرمین نے پوچھ دینا آپ دس سکتے ہیں لیکن پھوپھی والے پاس لے کے آدھے اما پوچھو نا ویر نو کیوں نہیں ٹوٹتا میری شیر میرا والے پاس لے کے آدھے حسین کیوں نہیں ٹوٹتا آواز دے کی میں ٹورا دا محرم بھائی پیشی دا ٹائم ہے ہاتھ پیارا نہ کری دا محرم بھائی پیشی دا ٹائم ہے میں تیرا ہاتھ پکڑ کے وکھرا لے گیا میں تک وکھا میری زندگی دا نام ہے سکینہ اور جو آدھی ہیں کیوں نہیں ٹھڑتا کی میں ٹھڑا پچھلی منزل تے میری چون سالہ دی دھی جھان پھوئی دے میرے بادشاہ فرمید رہے او بے غیرتا پچھلی منزل تے میری چون سالہ دی بھین رہ گئی ہے جتنے سیدوں نو کر رو معافی دے اقرار شاہ کے کلا کے حرام زادہ ہسے ہس کے آدھے سجادے کوئی نمی گلتے نہیں بال اگئی جھن دے آئے سیدہ دے آیا کار جڑی اگئی جھنی آئے او پوتر ساڑی پردہ دار دیئے اے ساڑی غیرت مسئلہ جتنی دیر تھی میری بیڑ نہ آوے اتنی دیر تھی کافلہ نہ ٹور سے اڑ بندہ کیڑے جڑا ماتم نہیں کرتا آج کی میں نہیں چھوڑتا تیرا بابا میں نو پتے تیرے بابے نو بڑا پیار ہے تیری پھوپھی نال میں تیری پھوپھی دے اٹھ تے ظلم کرے سان جگڑے اٹھ ٹور سی تیرے بابے دی سان ٹور پہنچے او گرے آجا میں نو ممبر دی قسم جی جو بے پلان اٹھ اکل مار کے آدھی میں پھئی آدھیاں اٹھنا ٹور سڑ اقرار شاہ جڑ گیا کہ میں پھئی آدھیاں اٹھنا
دوڑنا شروع کیتے جڑے قافلے دے قریب آیا میں کہ بچی قافلہ سوال